السلام علیکم دوستو، میں مصور عباس، میرا یوٹیوب چینل مصور پنجابی۔ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، وسدے رہو، آباد رہو۔ میرا بڑا دل سی بئی پہلا ولاگ میں جا کے نا گاؤں بناواں، لیکن اوہ تاں میں پہلا ولاگ تاں بنا دتا سی اتھے شہر وچ ہی۔ تے ہن میں گاؤں آیا نا، تے ماشاءاللہ میں آکھیا ولاگ بنائیے۔ ہریالی ویکھو، ماشاءاللہ زبردست ہے۔ ایہہ ساگ دے پٹھے نیں، سبحان اللہ، بڑے زبردست۔ گندم ہے۔ آ دور دور تک، جتھوں تک نظر جاوے، سبزہ ہی سبزہ، ماشاءاللہ۔ تے شام the time ہے، ماشاءاللہ سبزہ بہت زبردست مزہ کر رہیا ہے۔ گاؤں دا اپنی چس ہے پھرن ٹرن the, بڑا ہی ماحول ہے زبردست، ماشاءاللہ۔ تے ایہہ ویکھو نا، کنولا لایا سی اسی۔ کنولا نے ماشاءاللہ بڑا زبردست پیا، پھلیاں لگیاں بڑیاں زبردست ہے، پکدا پیا۔ تے ایہہ نا کنولے دا بی ہے۔ ایہہ دیکھو ماشاءاللہ بہت زبردست ہے کنولا۔ آہ ادھر پچھے تک ہے سارا۔ تے بہت ہی زبردست ہے۔ اگے نا میں گیا سی نا گرمیاں، تے میں لا کے گیا سی امروداں دیاں بوٹیاں۔ دیکھنے آں امروداں دیاں بوٹیاں کنیاں کو ہوئیاں، کی پوزیشن ہے۔ لائیاں سی پنج، پنج لائیاں سی تے ہوئیاں نیں دو۔ آہ دیکھو، اک ایہہ وے، دوسری ایہہ وے، دو بوٹیاں ہی ہوئیاں نیں، پنج لائیاں سی۔ ماشاءاللہ واہ واہ ہو گئیاں۔ اس دفعہ امید ہے پھل پھل چیسن۔ تے ماشاءاللہ پٹھے شٹھے زبردست ہے۔ بارش آئی ہے پرسوں تے بہاراں آ گئیاں بارش نال۔ ایہہ دیکھو ساگ دے پٹھے، ماشاءاللہ بہت ہی زبردست ہے۔ کیا بات ہے۔ نال نال نا ساڈے نال نا ساڈا کچا علاقہ ہے، تے نال ہی ساڈے دوسری سائیڈ نا دریائے جہلم ہے نال، اس دی دوسری سائیڈ تے ریتلا علاقہ ہے۔ دوویں علاقے اسی انجوائے کرنے آں تے تہانوں کرسائی۔ ایہہ کچا علاقہ ہے، اتھے کنکاں، پٹھے، جوار، باجرہ، مکئی، اتھے سب کچھ ہوندا ہے، لیکن اتے ریتلا علاقہ، اتھے خالی چھولے ہی ہوندے نیں صرف۔ انشاءاللہ پار جاساں تے دوستاں نوں اوہی سارا علاقہ انجوائے کرسائی۔ آہ جتھے تک نظر جا رہی ہے ماشاءاللہ، دیکھو نا سبزہ ہی سبزہ، بہت زبردست کھلا ایریا۔ بہت زبردست۔ اچھا نا، اج ہے ساڈے کول جشن، تے انشاءاللہ رات نوں جشن ہے ماشاءاللہ امام مہدی علیہ السلام دا۔ تے رات نوں جشن ہے بہت زبردست۔ تے نیکسٹ میری ویڈیو جیہڑی کل میں ویڈیو چڑھیساں، اس وچ تہانوں جشن دے علماء کرام جیہڑے ذاکر پڑھنے نیں، اوہ تہانوں کل آلے میرے ولاگ وچ ملسن انشاءاللہ۔ تسی انجوائے کریسو، سنسو جشن، انشاءاللہ لطف آسی۔ تے اتنے ہی، بہت شکریہ، اللہ حافظ۔